جی سائیں دوڑا کہ ساری زندگی نال غریباں دے حالات بکھیڑے کیتے ہیں، کیا بات مجبوریاں تے بے وسیاں وی دن رات بکھیڑے کیتے ہیں، اور جدا جھنکیا ہے زردار کسے اوقات بکھیڑے کیتے ہیں، تیری پھٹن دی ڈھیلائی درد دا چاند کائنات بکھیڑے کیتے ہیں۔ کیا بات ہے جی میرے استاداں دا دوڑا ملک زمورد باز میسم صاحب ہوری دا اپنا سناؤ جو لکھ دیو تھا سارے اتنے اپنا اپنا ٹائم کٹ کے آئے ڈھیر سارا نہیں استاد والے ٹھیک ہیں دادا استاد بھی اچھے ہیں لیکن اتنے تسی فرق آئے سائیں اپنا لکھو ایک دوڑا کہ سنگتاں دے بھرے ہوئے خال دے وچ بادے دیتے ہوئے پیار دے لڑ گئے تائیں ساتھوں دور ہو لگ دین موڑے نال رقیب دے جوڑ کے اور میرے گھر تے سایہ غربت دا بیلی ویک کے واپس مڑ گئے نانے حیدر کا احساس کیتا جد وقت غریب دے تھڑ گئے۔ ایک اور دوڑا کہ ایک تو بندہ ذہن تو نوں لاندا باقی سب کوئی یار بھلا بیٹھا کوئی فکر نہیں اس خلقت دی انج ہوش حواس کھڑا بیٹھا اور یا سے کدی تو مل پوسے زندگی نو داتے لا بیٹھا اگو حیدر گل ہے قسمت دی میں اپنا آپ لوٹا بیٹھا۔ دوڑا کے پئی جدن بھی لوڑے لگ دیا نو سر ویلا وانگ حکایا ہے افسوس ہے حیدر اس گل دا کسے بشر بھی قدر نہ پایا ہے اور لگی جدن ہی سمجھ زمانے دی پچھا آپ چا قدم ہٹایا ہے تو پڑھے ہیں یار کتاباں چوں سن سبق حالات سکھایا ہے۔ آخری قطع کہ ڈاڈا سجیا دھجیا وطن سونے چڑتل ادا مبارک اخ دا کجلات کنڈل شباب دی ابتدا مبارک معصوم چہرے تے دل دا پارا محبتاں دی ردا مبارک اے نال نخرے لٹک کے ٹرنا ہے ہووی حیدر صدا مبارک۔ جی کہ ڈاڈا سجیا دھجیا وطن سونے چڑتل ادا مبارک اخ دا کجلات زلفاں کنڈل شباب دی ابتدا مبارک اور معصوم چہرے تے دل دا پارا محبتاں دی ردا مبارک اے ناز نخرے لٹک کے ٹرنا ہووی حیدر صدا مبارک۔ وسلام وسلام۔ ماشاءاللہ جی حیدر آباد صاحب ذوالقرنین حیدر صاحب اپنا کلام پیش کر رہے سن بڑا مزہ ہے اور سامعین بالکل سمجھ نہیں آ رہی کہ تسی مشاعرہ سنن آئے ہو جناب اپنا تھوڑا جا تعارف کراؤ نا کہ اسی آئے بیٹھے ہیں جی بسم اللہ قطع عرض ہے استاد محترم جی بسم اللہ اے دولت مسلط زمانے تے رہیے اے دولت مسلط زمانے تے رہیے اے دولت مسلط زمانے تے رہیے غریبی مرن دے دہانے تے رہیے جزاک اللہ بہت مہربانی اے دولت مسلط زمانے تے رہیے غریبی مرن دے دہانے تے رہیے امیران نے کیتی فقط نیزابازی تے غربت حقانی نشانے تے رہیے۔ بہت شکریہ جی۔ میں جناب اگلے شاعر نو دعوت دیاں گا اردو دے شاعر جناب فیصل آباد تو لاہور تو آئے ہوئے مہمان شاعر جناب تذکیر اظہر صاحب اس دے تعاون اور اپنے خیال السلام علیکم صدر اجازت دینا